لو جی ویرو، ہن جیہڑا نا انجیکشن لا کے تے بے ہوش کیتی اے جی۔ لو جی، ہن شہزاد بیٹھا جی ایہدے کول تے سٹچ وغیرہ لگ گئے آ۔ شکر اللہ دا کہ پہنچ گئے آں۔ تے لو جی ویرو، اک یا دو دن رہ گئے نیں، اللہ خیر کرے ایس مرغی نوں وی۔ تے امید آ کہ انشاءاللہ تعالیٰ ایہہ کوئی گڈ نیوز سانوں سنائے گی۔ ہلے تک تے انڈے بالکل ماشاءاللہ، اوئے ہو، اوہ لگدا کوئی چوزا نکلیا ہویا وا۔ عدنان، اک منٹ یار، آئیں ذرا ارے۔ آئیں، آئیں، بھج کے آئیں ذرا۔ مینوں لگدا اک ادھا کوئی چوزا نکلیا اے یار۔ تھوڑا جیہا منجا پرے نوں کریں تے مینوں لگدا وی ٹھیک نئیں ہیگا۔ ٹائم ایہدا تقریباً ایہدا ہویا ہویا وا۔ اک منٹ، اک منٹ، کھلو، کھلو، کھلو ذرا۔ مچھر نے تاں برے حال کیتے، مچھر دا وی نسخہ لانے آں۔ پر مینوں لگدا، دیکھیں ذرا بچے جی کہ مینوں لگا سیگا۔ آنڈا گندا ہویا اے نا۔ اوہ پچھے کی آ ایہدے؟ اوہ بچہ ایہدا مریا ہویا، کی ہویا ایہدے؟ کتھے؟ آہ سامنے یار، آہ نظر کی آ رہیا، دیکھ آہ۔ نئیں، اوہ اوداں ای بیٹھا بوٹھے۔ نئیں، نئیں یار، مینوں تاں بچہ لگ رہیا۔ چک کے دیکھ لے فیر جے بچہ آ تے۔ اوئے ہوئے ہوئے، سمیل، بچہ ای آ، ایکسپائر ہویا ہویا۔ آنڈا ٹٹا بھرا۔ آنڈا ٹٹا، کنی سمیل آئی یار، اوہ ہو۔ شکر اے دیکھ لیا ٹائم نال۔ انڈے دیکھاں نا تھلے کنے پئے ہن۔ چک کے مڈھی سائیڈ تے کر دے۔ میں چکدا اک منٹ۔ ایہہ پئے نیں پنج تے پنج، 10 آنڈے ایہدے فیر، ٹھیک اے۔ رکھے کنے سی؟ تے 11 رکھے سی ابو نے، رکھے سی تھلے، میرے خیال 11 ای رکھے سی۔ ایہدے آنڈے ای آ سارے۔ بس فیر اوہ آنڈا خراب سی۔ خراب نئیں، اوہ ادھا بچہ بنیا ہویا سی بھائی۔ آہ ویکھو اک سائیڈ تے بڑی سمیل آ رہی اے ایہدے وچ۔ آہ اک سائیڈ دا نا بچہ بنیا ہویا سی، آہ تے ٹٹ گیا اے۔ لو جی ویرو، آواز تے آ رہی اے۔ اگلے دن میں کہیا دیکھدے آں ذرا، رات دا ٹونی نے دند مارتا سی ہتھ تے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اک تے دو، دو لگے، تن نیں۔ ایدھر وی اے کوئی، ایدھر پیراں دا، ایہہ دو ای آ۔ دو توں پیر دے تھلے وی پتا نئیں چوچا کہ نئیں، میں چک کے دیکھدا۔ لو جی، دو نئیں، ماشاءاللہ تن بچے نکل آئے نیں تے اک انڈے نوں تڑک آئی ہوئی اے۔ تن بچے ماشاءاللہ نکل آئے ایہدے۔ اللہ خیر کرے۔ چل نی، اڈ جا، اڈ جا اپنے بچیاں کول۔ چل، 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 مار۔ تھوڑے جیہے دانے پا لئیے ایہنوں، ویسے دانے کھا لئے، میں کل اٹھی ہونی کہ نئیں اے۔ میں باجرا تے پایا، مگر اٹھ کے جا کے بچیاں کول بہہ گئی۔ تھوڑا جیہا باجرا پایا سی، میں نے نئیں کھادا، اٹھ کے جا کے بچیاں کول بہہ گئی، ماشاءاللہ۔ نیٹ والی ڈیوائس اوہ ڈگی ہوئی سی کہ میں کہیا پتا نئیں کیہنے سٹ دتی، تے مرغی ویکھو کتھے چڑھ کے بیٹھی، دسو۔ مطلب اج ایہہ پتا لگ گیا کہ توں ای پٹھے کم کردی ہیں۔ تینوں انڈا دین نوں جگہ کوئی نئیں لبھی یا بہن نوں جگہ کوئی نئیں لبھی۔ توں ایتھے آہ پھٹیاں دے اپر نیٹ والی ڈیوائس رکھی دی سی کہ اوتھے چڑھ کے تے اوہدے تے بیٹھی ہوئی۔ ہاں ٹھیک آ۔ لو جی مزل ہن لگے آں پیس لوان، ٹھیک اے، کیونکہ ایہہ ایہدے وچ جیندا منہ باہر آؤندا تے لڑ پیندا۔ ویکھو ہتھ زخمی کیتا جیہڑا۔ تے ایہہ بھلا کداں، ایہہ خان ایہہ ایداں چڑھنا ای، ایداں، ایہہ ایداں۔ آہ نک والا حصہ چھڈ دئیں، تھلے والا حصہ بس۔ ٹھیک اے نا، تے پیس لوا کے بند کران لگے ایہنوں ہن ذرا۔ نا سونا بنا، فیر اسیں بنا لیندے آں سونا وی پاوا۔ چلو، آہ ویکھو جی، لگے ہن ایتھے ایہنوں جگاڑ لان، اینا کو تقریباً بند ہو گیا جے پیس لا کے۔ ایہہ کلے کلے نوں سلائی لائی اے تاکہ جیہڑا ایہہ اکھڑے نہ، جتھے جتھے صحیح لگدی نا تھلوں، اور ربڑ سلائی وی صحیح لگ رہی ہیگی۔ خان بڑی تسلی نال لا رہیا بھائی، سارا کم شم نبیڑ کے نا اپنا، اوہنے فیر شروع کیتا، اوہنے کہیا بھائی فیر شروع کر لئیے۔ تے اک واری اچھے طریقے نال بند ہو جائے گا، فیر تجربہ کر کے دیکھدے آں کامیاب ہونے کہ نئیں۔ لو جی ویرو، ایہہ پیس لوا کے تے فائنل لک آئی اے کہ تاکہ تھلوں دی ایہدا منہ نہ پوے تے نک والا حصہ تے چلو اوپن چھڈیا تاکہ ساہ سوہ آوے۔ سلیمان، ایہہ تھوڑے تھوڑے سوراخ کرے نا وچ تھلے، تاکہ اوہ منہ تھانی ہوا صحیح نکلدی رہوے، بریک بریک جیہی طرح، اوہدے کھلے نہ کریں۔ لو جی، سلمان کہندا کہ ارسلان بھائی تہاڈے نال جانا، کتا ویکھ کے آنا جیہدے واسطے تسیں ایہہ تیار کیتا۔ ہن توں میرے نال جانا؟ چل آ وے چلیے۔ کہندا بھائی میں تہاڈے نال جانا، میں دکان ایتھے منڈے نوں بٹھا کے جانا کہ جیہنوں تسیں آہ پان واسطے کہندا بنا رہے آ نا، تے میں اوہ سپیشل جانور نوں ویکھ کے آنا آ، کیہڑا ایڈا خطرناک جانور آ۔ تے چلو جی، ایہنوں ٹونی وکھا کے لیانے آں۔ دکھا ذرا، ریڈی ہو گیا، سوراخ وی ہو گیا، ہن ہوا شوا وی لگے گی۔ آ جا سلمان، جتی پا چلیے، آ جا۔ اوہ نکے نوں مار لا، نکے نوں۔ اوہ نئیں چیردا نا، اوہ باہر آ گیا، کلے کلے نوں سلائی لائی ہوئی، گزارا کر جانا ہیگا آ۔ لے سلمان، آہ کتا ای اوہ نکا جیہا جیہنوں پانی۔ ویکھ لیا، چھوٹا جیہا کتا اینا کو نا، جیویں 3 مہینے 4 دا بچہ ہوندا۔ کہندا جی میں ویکھنا وا کتا کنج دا آ۔ لو جی ویرو، فائنلی جناب اپنا ہتھ پڑوایا، کن پڑوایا موٹو دا، موٹو دے لک تے دند لوائے۔ اینڈ کتھے لگے؟ پیشاب والی جگہ تے وی دند لگ گئے ایہدے۔ بالکل، پیشاب والی جگہ تے چیرا آیا، ایڈا لما چیرا۔ ایڈا لما چیرا آ گیا، اوہ چھڈان لگیا، اوہ وی اچھا خاصا اک دند جیہڑا پھڑدیاں سار ای نا لگ گیا۔ پتہ نہیں ویکسین دے وچوں ای دند، مزل وی تیار کرن دے وچوں دند لگ گیا۔ میں کہیا فیمیل مس کرائیے، اللہ جانے اوہ ساتھ ہنجرا وا، اوہدی دعا قبول ہو گئی۔ ارسلان بھائی جگنو توں، جگنو توں، تے پہلے میرا دل وی جگنو تے سیگا۔ تے بس فیر کوئی دل نوں دل دیاں شہزاد صاحب راہواں ہوندیاں نیں۔ نہ تیری خواہش پوری ہوئی، میں ایہناں نوں کہندا رہیا جگنو تے کرا لئیے، بتھیرا کجھ ہو گیا، بتھیرا کجھ۔ ایہہ نہیں بھاجی، اک ٹرائی کر لئیے، ٹونی کرا لئیے۔ شہزاد وی بھاجی اک ٹرائی کر لئیے ہن۔ کردیاں کردیاں پر اوہدا کن پڑوا تا، اوہدی سو وی پڑوا تی۔ سو وی پڑوا تی اک سائیڈ توں۔ تے میں کہیا چلو ہن ٹائم نال کراس کروا لئیے، فیر اوہنوں کوئی دوائی شوائی لاؤنے آں۔ تے جگنو کولوں بھاجی کراس کرا چھڈی جے ویرو۔ ایہہ جگنو جی اپنا، تے اج 6 اپریل دا ولاگ جی۔ تے ایہہ جی اپنی موٹو۔ ہن ویکھو بچے تے کیا ایہدا وی کمال کڈھ دینے آ۔ سر، منہ، کن، بریکیاں بڑیاں پاؤنیاں شاید ایہناں نے بچیاں دے وچ نا۔ زبردست۔ پیور بلیتی اخیر کر چھڈنی ایہناں نے وی۔ ہاں جی۔ تے باقی ویکھو ہن اللہ خیر کرے جی، جگنو we first time female meat کر رہیا جی۔ اک تے چلو ایہہ وی کنفرم ہو جائے گا، نالے ایہدی ہیلتھ وی بہتر ہو جائے گی۔ گاں ایہنوں تیار کرنا وا، ہور تھوڑا جیہا اگے نال کھل جائے گا ایہہ۔ ایہہ تے لگے جی ہن اپنا لاؤن تے پاؤڈر۔ تے اوہ ویکھو چنگا بھلا نے چیرا پا تا دے ہوندے اتھے۔ کنے 20-25 منٹ ہو گئی شہزاد کہ نہیں؟ ہاں، 20-25 منٹ ہو گئے۔ ہاں، چلو، اللہ خیر کرے گا۔ اوہ جی شہزاد لے کے آ رہیا، دوواں نوں لے کے چلے آں جی۔ موٹو جیہڑا زخم ہویا بیک سائیڈ تے، اوہنوں ہن ٹانکے لوانے پینے آ جی، چنگا گہرا زخم ہو گیا۔ اوہ شہزاد آ رہیا تے اسیں لے کے چلے آں جی ایہنوں۔ ایہہ ویکھو دند لگے ایہدے بیک سائیڈ تے، چنگا بھلا اوتھے زخم ہویا ہویا تے اوہ ہن ایہنوں کوئی ٹانکے لوانے تاکہ زخم ایہدا جلدی جڑ جاوے۔ لے آ ایہنوں وی لے آ، ایہنوں اودھر چھاں تے چھڈ دئیں ایہنوں اوتھے۔ ایہنوں وی نالے کوئی برنولا شلا لاؤنے، کوئی ڈرپ شرپ لاؤنے ایہنوں وی ذرا۔ پوچھ پاچھ تے ماردی اے، دیکھدا نا۔ پتہ نہیں ایتھے آ کے ٹھیک ہو جاندی اے۔ ہاں، گنڈھ بنھ ٹائٹ کر کے۔ لو جی، آہ مزل ٹھیک اے ویسے نا، مگر ٹونی اگے بھاویں وی فیل ہو جاوے، اوہدے اگے مینوں لگدا وی فیل ای اے۔ ٹونی دا پتہ وی کوئی نہیں۔ ہاں، ٹونی دا کوئی نہیں پتہ بھائی۔ نہیں، دند تاں نہیں جے نکلدے ویسے۔ لے آ کھول کے بھائی ایتھے۔ لے آ اورے اندر لے آ، آ جا۔ تے لو جی، ایتھے اپنا آئے سیگے طاہرہ اینیمل ویلفیئر تے، تے ڈاکٹر دانش صاحب جناب لگے ایہدا اپنا نا ایس ٹائم ٹریٹمنٹ کرن تے ایہنوں اوہناں نے چیک کر لیا۔ ایہناں نے کہیا جی ایہنوں بہتر اے کہ اینستھیزیا دتا جاوے تاکہ بے ہوش ہو جاوے تے بے ہوش کرن توں بعد فیر جیہڑا اے نا ایہنوں اپنا ٹانکے لائے جان تے ایہدے واسطے بہتر آ۔ تے اوہی لگے جناب کرن، اللہ خیر کرے۔ تے جدوں بے ہوش ہوئے گی فیر وی تہانوں دکھانے آں تے بعد چ وی کتھے ایہدے بیک سائیڈ تے جیہڑا دند لگا آ۔ لو جی ویرو، ہن جیہڑا نا انجیکشن لا کے تے بے ہوش کیتی اے جی۔ انجیکشن لگدیاں ساتھ ہی دیکھو نالے گر گئی اے۔ ہاں، پی جی ہلکا ہلکا جیہا۔ اوس توں بعد سیک لگ جائے، انٹرپٹڈ۔ بس۔ اوکے۔ شہزاد گھبرا تاں نہیں گیا؟ نہیں، نہیں۔ ہیں؟ نہیں، نہیں۔ اٹھاؤ یار۔ میں کہیا نہیں، جلدی موٹو نوں دیکھ کے گھبرا گیا میں تاں۔ لو جی۔ ایہہ لگا کٹ میں۔ ٹھیک ہے، اس کا دیکھ۔ لو جی، ہن شہزاد بیٹھا جی ایہدے کول تے سٹچ وغیرہ لگ گئے ایہدے، پر لیکن ہلے ہوش نہیں ایہنوں آئی موٹو نوں۔ اس کرکے ایہدا خیال کر، تھوڑی ہوش چ آ جائے گی۔ نال ایہنوں لگائی ہوئی اے ایتھے ٹیپ تے انشاءاللہ اوہ کمپلیٹ ہو جائے گی تے فیر نکلدے آں جناب، ایہنوں گھر چھڈدے آں اوتھے ڈیرے تے، تے موٹو نوں وی فیر جا کے اپنے نظراں دے سامنے ای رکھاں گے ہلے۔ لو جی ویرو، ہن آئے آں واپس، ٹھیک اے جی۔ شکر اللہ دا کہ پہنچ گئے آں تے موٹو ہن کافی بہتر آ کہ ہوش چ آ گئی اپنے نا، بیٹھن لگ پئی آ۔ تے اللہ دا شکر اے کہ بڑی بہتر۔ اوہ اوہدی چک لیا شہزاد، اوہ گڈی نال توں باہر پھردی آ، اوہ پیشاب شوب کرن لگی سی، میں کہیا کر لوے ذرا۔ جرمن فیمیل وی، ایہنوں ایتھے ذرا سامنے بنھدے آں تاکہ جیہڑا نا نظراں دے سامنے رہوے کی کردی اے۔ تے ایہدا کوئی ٹریٹمنٹ وغیرہ وی ایہدے نال لکھوا کے لیاؤنے جی۔ کہ اللہ خیر کرے، دو تن انجیکشن لاؤنے آ۔ سب نوں آندی بڑا، حالانکہ اوہ چھپلی چاڑھی ہوئی سیگی، اوہدے چاڑھن دے باوجود وی چار ٹانکے لگے آ تھلے والی سائیڈ تے جیہڑے نا، اچھا خاصا زخم بن گیا ہیگا۔ تے شکر اے کہ ٹانکے لگوا لئے آ، ٹائم نال ریکور ہو جائے گا، پرابلم کریئیٹ نہیں ہوئے گی۔ نہیں تے سانوں تے ایہہ ٹینشن سیگی کہ جے جس طرح زخم کھلا ہویا سیگا، جے اسیں نارملی لائٹ لیندے ایہنوں کہ یار رہن دئیے، تے فیر اوہ کم بہت خراب ہو جانا سیگا۔ ہاں جی، ہن ایہدے منہ تے وی چڑھایا مزل، ایہدے لگی سی کہ میرے سامنے ایہہ ٹانکے پٹن۔ اک نوں مدھل پایا تے اوہنے زخم کر دتا تے دوئی جیہڑی آپ ای لگی سیگی ٹانکے پٹن۔ تے میں بھائی فیر اس کر کے نا مدھل ایہنوں پا تا تاکہ ایہہ نہ چٹے تے نہ ٹانکے کھچے۔ ہن نئیں پیندا منہ ایہدا۔ اگے تے منہ پا کے تے ٹانکے کھچن لگی، جے لوا کے گھر پہنچے آں تے اگلی توڑن نوں پھردی سیگی۔ لو جی ماشاءاللہ، بچہ تے بڑا تیز لگدا سانوں ایہہ۔ ہیں، نکل کے باہر بیٹھے۔ اک ہور نظر آ رہیا سانوں اوہ تھلے والی سائیڈ تے۔ ہیں؟ اچھا، اک گل اللہ دا شکر، ساڈیاں دوستو جنیاں مرغیاں نیں، کوئی ماردیاں نئیں ہیگیاں، سانوں دیکھن دیندیاں نیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ شہزاد، کنے آ بھلا؟ ماشاءاللہ۔ کنے آ دس؟ میں کیہڑے گنے؟ نظر نئیں نا آئے؟ نئیں، نظر کنے ہونے دس؟ ماشاءاللہ، میرے حساب نال ہیگے آ کوئی 10 کو ہیگے آ۔ 10 تے ٹوٹل آنے، ہن بچے کنے نکلے آ؟ ہن ایس ٹائم پنج نکلے ہوئے آ۔ اج پکی گل دیکھے توں؟ ہاں، پنج نکلے۔ بڑا تیز اے ماشاءاللہ۔ پنج بچے دوستو نکلے آ۔ ایہہ دیکھو، دو کالے آ تے تن لال نیں، ٹھیک اے جی۔ ماشاءاللہ، اوہی۔ ماشاءاللہ، پنج بچے ای آ بئی۔ بڑا تیری نگاہ پے گئی بئی، دس ہن سانوں۔ او چھ! جھوٹا، جھوٹا، چھ ہو گیا، چھ۔ لو جی، ماشاءاللہ، چھ ہو گیا جی دوستو، چھ۔ آہا، ہیں؟ تھوڑا تاں کرو، اک ہور ہیگا تھلے۔ میں کہندا یار، نئیں، نئیں، اوہ ویکھو، اوہ ویکھو۔ اک منٹ، اک منٹ، میں نا مرغی چکدا، صحیح پتہ چل جاؤگا۔ بسم اللہ، یا اللہ سوہنیا کرم کریں، کل دا بھلا تے کل دی خیر کریں۔ اوئے، بچہ پیر نئیں پئے۔ دو تے دو چار تے ماشاءاللہ چھ بچے، دو کالے۔ لو جی ویرو، اج دے ولاگ دا ایتھے کردے آں اختتام۔ انشاءاللہ کل صبح ملاں گے نئے اپڈیٹس دے نال۔ دعاواں چ یاد رکھیو، دعا کریو اللہ پاک تہاڈے ساڈے سب نوں سلامت رکھے تے اپنے ویر ارسلان نوں اجازت دیو۔ ملاں گے نیکسٹ ولاگ چ فیر۔ اللہ حافظ۔ لو جی ویرو، مرغی بٹھا تی جی، ماشاءاللہ جی، بڑی خوشی دی گل آ بھائی۔ آہ تے مینوں لگدا ایہدا چٹا بچہ نکل آیا ساڈا۔ چھ بچے آ گئے نیں۔ ایہہ کھول جے باہر سٹدی انڈیاں نے تاکہ ایہناں نوں بیٹھن۔